واشنگٹن ڈی سی اک واری فیر اک آواز نال گونجدا پیا اے، جیہڑا کہ بھارت دہائیاں توں ایہنوں دباؤن دی کوشش کردا پیا۔ سکھ فار جسٹس نے اعلان کیتا اے کہ اوہ بورڈ آف پیس دے پہلے باضابطہ اجلاس واسطے 1 بلین ڈالر فراہم کرن نوں تیار اے۔ امریکہ بھر توں سکھ برادری دے جیہڑے افراد نیں اوہ جمع ہوئے۔ اوہناں نے واضح کیتا کہ خالصتان دا مطالبہ کوئی بندوق دی نوک دے اتے نہیں ہے، بلکہ بیلٹ پیپر دے ذریعے حل ہونا چاہیدا اے۔ تنظیم دے جنرل کونسل گرپتونت سنگھ پنو نے الزام لایا کہ خالصتان ریفرنڈم دے حامی نوجواناں نوں مبینہ جعلی مقابلیاں دے وچ نشانہ بنایا جا رہیا اے اور ہزاراں سکھ نوجوان سیاسی نظریات دی بنیاد دے اتے گرفتار کیتے جاندے آ، اوہناں نوں گینگسٹر دا لیبل لا دتا جاندا اے۔ ایہہ مطالبہ وی سامنے آیا اے، نئی دہلی نال واشنگٹن گل کرے گا۔ بھارت ہر عالمی فورم دے اتے جمہوریت دا تمغہ جیہڑا نا اوہ سینے تے سجا کے نا تے انج کھڑا ہو جاندا اے۔ اگر واقعی جمہوریت اینی مضبوط ہیگی اے تاں فیر اک ریفرنڈم دے لفظ دے اتے اینی گھبراہٹ کاہدے واسطے؟ اگر واقعی پنجاب دے لوک بھارت دے نال خوش ہیگے آ تے شفاف نگرانی وچ اک ریفرنڈم تسی کرا لو، آپے ددھ دا ددھ تے پانی دا پانی۔ لازمی اک دن خالصتان بنے گا، ایہہ گل یاد رکھنا۔ پنجاب ایہناں کولوں آپدے حق جیہڑا نا اوہ لے کے رہے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ سدھا چلدے آں کیمرہ مین صاحب، واشنگٹن چلو۔ ویسے تاں خیر اوتھے معاملہ پیش آ ای گیا۔ واشنگٹن ڈی سی توں میں خبر بریک کرنی، تاں واسطے میں کہنی پئی کہ واشنگٹن چلدے آں۔ کیونکہ ناظرین، واشنگٹن ڈی سی اک واری فیر اک آواز نال گونجدا پیا اے، جیہڑا کہ بھارت دہائیاں توں ایہنوں دباؤن دی کوشش کردا پیا۔ سکھ فار جسٹس نے اعلان کیتا اے کہ اوہ بورڈ آف پیس دے پہلے باضابطہ اجلاس واسطے 1 بلین ڈالر فراہم کرن نوں تیار اے۔ اڈ گئے نا ہوش؟ امریکہ بھر توں سکھ برادری دے جیہڑے افراد نیں اوہ جمع ہوئے۔ اوہناں نے واضح کیتا کہ خالصتان دا مطالبہ کوئی بندوق دی نوک دے اتے نہیں ہے، بلکہ بیلٹ پیپر دے ذریعے حل ہونا چاہیدا اے۔ ایہہ اعلان صرف مالی وعدہ نہیں، بلکہ اک سیاسی پیغام سی، اور اوہ وی براہ راست نئی دہلی واسطے۔ تنظیم دے جنرل کونسل گرپتونت سنگھ پنو نے الزام لایا کہ خالصتان ریفرنڈم دے حامی نوجواناں نوں مبینہ جعلی مقابلیاں دے وچ نشانہ بنایا جا رہیا اے اور ہزاراں سکھ نوجوان سیاسی نظریات دی بنیاد دے اتے گرفتار کیتے جاندے آ، اوہناں نوں گینگسٹر دا لیبل لا دتا جاندا اے۔ اگر ایہہ دعوے درست ہیگے آ تاں سوال فیر بہت وڈا اے۔ کی دنیا دی سب توں وڈی جمہوریت آپدے اختلاف رائے رکھن والے شہریاں نوں سیاسی کارکن سمجھدی اے یا فیر مجرم سمجھدی اے؟ اور دلچسپ گل ایتھے ایہہ اے کہ احتجاج دے دوران سابق امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا حوالہ دے کے ایہہ مطالبہ وی سامنے آیا اے کہ واشنگٹن جیہڑا اے اوہ نئی دہلی توں براہ راست گل کرے گا، یعنی نئی دہلی نال واشنگٹن گل کرے گا اور بھارتی پنجاب دے وچ بین الاقوامی نگرانی دے وچ ریفرنڈم کراؤن دے اتے زور وی دیوے گا۔ یعنی معاملہ ہن صرف اور صرف اندرونی نہیں رہیا، بلکہ ہن ایہنوں عالمی سفارتی بحث دا حصہ بناؤن دی مکمل طور تے کوشش ہوندی پئی اے۔ ہن جیہڑا نا کراری چپیڑ ذرا ایہدے منہ تے وی لا دئیے۔ بھارت ہر عالمی فورم دے اتے جمہوریت دا تمغہ جیہڑا نا اوہ سینے تے سجا کے نا تے انج کھڑا ہو جاندا اے، وشو گرو دا نعرہ لا کے تے سپر پاور دے خواب ویکھ کے۔ جی-20 دی صدارت اور digital media, start up India, سارا کچھ کھیہ مٹی۔ ٹھیک اے، اگر واقعی جمہوریت اینی مضبوط ہیگی اے تاں فیر اک ریفرنڈم دے لفظ دے اتے اینی گھبراہٹ کاہدے واسطے؟ فلماں چ تاں پورا نہیں ڈردے، آواز کہاں تک جانی چاہیے، ہیں؟ ایتھے تہانوں سپ سنگھ جاندا اے۔ اور اک گل ہور اے جی، ایہہ وی حقیقت اے کہ بھارت نے ایس ایف جے نوں غیر قانونی قرار دتا اے، یعنی سکھ فار جسٹس نوں غیر قانونی قرار دتا اے اور ایہنوں اک علیحدگی پسند تنظیم آکھیا۔ مگر سوال ایتھے اے کہ کی ہر سیاسی مطالبہ صرف پابندی لا کے ختم؟ تاریخ گواہ اے کہ سیاسی تحریکاں صرف طاقت نہیں رکھدیاں، اوہ یا تاں مذاکرات دا حل ہوندیاں یا فیر مزید شدت اختیار کر جاندیاں۔ اگر واشنگٹن دے وچ بہہ کے سکھ برادری 1 بلین ڈالر دی پیشکش کردی پئی اے تے ایہدا مطلب اے کہ مسئلہ ختم نہیں ہویا، مسئلہ زندہ اے۔ بھارت اکثر پاکستان دے اتے دہشت گردی یا علیحدگی پسندی دے الزامات لاندا اے، مگر جدوں ایہدے آپدے شہری عالمی دارالحکومتاں دے وچ کھڑے ہو کے سیاسی ریفرنڈم دا مطالبہ کرن تاں ایہنوں اندرونی معاملہ کہہ کے ٹال دیندا اے۔ جمہوریت دا اصول تاں ایہہ کہندا اے کہ اختلاف رائے نوں سنیا جائے، اوہنوں دبایا نہ جائے۔ اگر واقعی پنجاب دے لوک بھارت دے نال خوش ہیگے آ تے شفاف نگرانی وچ اک ریفرنڈم تسی کرا لو، آپے ددھ دا ددھ تے پانی دا پانی۔ اگر کوئی ناراضگی ہیگی اے تے ایہنوں تسلیم کر لو، سیاسی حل تلاش کرو، ورنہ فیر جو کچھ ہوندا پیا اوہ تاں فیر ہونا ای ہونا اے۔ ماہرین جناب والا ایہہ وی کہندے پئے نیں کہ ایہہ اقدام امریکی سیاست دے وچ خالصتان دے مسئلے نوں نمایاں کرن دی کوشش اے، جیہدے وچ بھارت امریکہ تعلقات متاثر ہو سکدے آ۔ مگر اصل سوال ایہہ اے کہ بھارت دی فکر تعلقات دی ہیگی اے یا فیر آپدے شہریاں دے اعتماد دی ہیگی اے؟ کیونکہ عالمی امیج اودوں ہی مضبوط ہوندا اے جدوں اندرونی استحکام مضبوط ہووے۔ اگر تہانوں اندروں ہی کرتا ہی نا کھڑاک فیر۔ ایہہ اندرونی مسئلے نیں جیہڑے آ ہن نا کھڑاک ہویا ایہناں دے بھارت دے وچ، ایسے طرح ہوندا اے۔ ایہہ کھڑاک اندر ہی چلدے پئے نیں ایہناں دے۔ لیکن پاکستان دے نال متھا لانا اے۔ اودھروں افغانستان دُرکٹ بنائی اے، جیہڑا تسی میرا ولاگ سنیا نا، ویسے دُرکٹ بنائی اے نا، ایہہ ایہناں دی مزید بنے گی۔ ٹھیک اے، اور خالصتان لازمی اک دن خالصتان بنے گا، ایہہ گل یاد رکھنا۔ پنجاب ایہناں کولوں آپدے حق جیہڑا نا اوہ لے کے رہے گا۔ بڑا شوق اے ایہناں نوں سپر پاور بنن دا۔ پہلے جمہوری ملک بن جاوے، پہلے جمہوریت دے بارے ایہنوں پتہ ہووے کہ جی کی اے کی نہیں اے، اوہ پتہ ہی نہیں اے ایہنوں اس بارے چ۔ اک ہور ولاگ اے، جیہڑی ایہناں دے اندر قوم جیہڑی ایہناں دی کی کردی پئی اے، اوہدے بارے چ ولاگ کردے آں آپاں، اگلے ولاگ چ اوہدا ذکر کردے آں۔ لیکن اس ولاگ چ دیو مینوں تسی اجازت، تہاڈے نال ملاقات ہوندی اے اگلے ہی ولاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔